یاسر باس آف گجرات محمد والے محمد کا ذکر کریں گے. ٹھیک ہے جی, ٹھیک ہو, ٹھیک ہو. ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. آواز بلند صلوات قرآن دے ستویں کاری کو, قرآن دے ستویں کاری کو, بس تبرکن حاضری. قرآن دے ستویں کاری کو ملے تنگ سجدے دی جائے, وہ سر رکھ زندان دیا سیخات ویکھے ول ول وطن درا. مرحبا مرحبا ریا سکدا سید ملاقات کیتے وہ مت آوے پتر رضا آوے کھے مدت دے قیدی کو کیویں ہوندی قتال دی جا. بسے تے ایک وائن بابا جی چڑھ پئی ہے 24-25 رجب دے درمیان رات ستویں بادشاہ نو زہر ملی ادرا ڈھلی مام حکل ماری دروے زندان میری قید نو کتنا عرصہ گزریا دے قیدی 14 سال. امام دی آواز آندی ہے درو اینا 14 سال کوئی دکھ دیتا ہوئے کوئی تکلیف دیتی ہوئے آدھے نہیں کہہ دی سید آدھے مڑ منا دلاؤ مہربانی جگہ زندان دا دلا میں دھیان ملنا ہے دیاں دا نام آئے دروے زندان حیران ہو گیا دے ہیں قیدی کوئی تیرا بھی گھر آدھے جے تیرا کوئی گھر ہوئے آ 14 سالاں جے کوئی تا تیرا ملاقاتی آوے آ کوئی تا ایک وار تین ملن آوے آ او صدا غیر صدا دروے زندان یا لفظ آکھن قدم امام دی ڈا نکل گئی ہے امام دی آواز آندی ہے دروے گلے نہ دے میرے ان میں پتر ہیں میری 18 دھیاں ہیں سیدہ دے گھروں درے ٹرے میرے را رہ گئے سیدہ دے دروہ میرے پتروں دے دیواراں بن گئیاں ہیں. آخری وائن نعرہ تکبیر بلند کی تے زندان دا چھت سقافتا ہے زنجیر لے گئے حجاز امامت نال گھر جوائیں جویں جو 18 دھیاں مٹی تے ستیاں پیاں رضا دا بابا انج باندھا باندھا زمین تے بہ گیا ہے دھیاں دیوال بیٹھ چم دے دوں جناب رضا دی اماں دی اکھ کھلی ہے عقل مار گیا دی کونیا درا دے ٹائم آویں نالا او آویں نالا تو نہ جان دئی او دروازے جتھے ملک الموت کڑ وندا ہے جبریل اجازت مانگی اندر آندا ہے میری مخدومہ یا لفظ آکن قدم امام دی راہ نکل گئی ہے امام دی آواز آندی رضا دی اما اچا نبال سنان میں موسیٰ قادم. اللہ اللہ ماشاءاللہ.